الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم لمبی رات وچھوڑے والی لمبی رات وچھوڑے والی تے گزرے کون لے آوے اج خبر محمد تے سجنا دور گیا دی تے وچھڑ جنا دے کون روے ہن تھوڑا روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا تے چلی وچھوڑے والی تے ککھ چھڑے نہ اس پلے شال کسے دا یار نہ بچھڑے تے یار نہ تھی ون کلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرات محترم اس وقت آپ دیکھ رہے ہیں ہماری اس محفل پاک کی زینت بن رہے ہیں محبوب العلماء فخر المشائخ صاحبزادہ والا شان بانی 12 امام کانفرنس میری مراد پیر طریقت رہبر شریعت حضرت علامہ پیر قاضی محمد قمر الدین چشتی نظامی زیب سجادہ آستانہ علیہ پڑی شریف آپ ہماری اس محفل پاک کی زینت بنے ہیں میں اپنی طرف سے اہل خانہ کی طرف سے حضور
والا کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ اہلا و سہلا مرحبا۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ ذوالفقار صاحب اگے اے جیڑی جگہ خالی پئی نے دیساں پور کر لو، چادر ہٹا لو، چادر چک لو، پھل پھل چک لو، ذرا قریب قریب آ جاؤ، جگہ جیڑی خالی پئی ہے ساں پور کر لو۔ بسم اللہ اگے آ جاؤ، یہ جگہ پور کرو، تھوڑی اگے آ جاؤ۔ بے ادبی ہے نہیں، اچھا نہیں لگنا، تسی گل سنو نا، نہیں نا بس 2-4 منٹ دی حاضری جی، اس تو بعد پیر جی حضور دا خطاب آپ حضرات نے سماعت کرانا ہے۔ توجہ کرے ہو، میں پیر صاحب دا کلام پڑھ رہے ہیں۔ پیر صاحب فرماندے نے کہ جھلی وچھوڑے والی ککھ چھڑے نہ اس پلے، شال کسے دا یار نہ وچھڑے، تے یار نہ تھی ون کلے، تے اساں سوہڑے وچ جدائیاں تے صدمے اتے تھلے، یار نصیر کی رس کے ٹرے تے اجڑے شہر محلے، یار نصیر کی رس کے ٹرے تے اجڑے شہر محلے، تے اچیاں تے پترے جناں دے ساوے، جس دم نال پری تے اساڈی تے او دم نظر نہ آوے۔ حضرات محترم، ٹائم انتہائی مختصر ہے، صرف توجہ کرے ہو، جڑی آیہ کریمہ میں تلاوت کی تھی، اللہ نے 2 حکم سانو ارشاد فرمائے نے۔ آج جنہ دی محفل اصال ثواب واسطے اسی حاضر ہوئے ہیں، انہاں دا نام ہے عبد الرحمن، رحمان دے بندے۔ حضرات محترم، شاید بھائی دے والد گرامی محمد رمضان صاحب، ظفر اقبال صاحب، محمد یعقوب صاحب، عبدالغفار صاحب، عبدالعزیز صاحب، جمیل اختر صاحب، دانش بھائی، عامر صاحب، اے تمام سوگواران نے اللہ کریم بھائی دی منازل نو آسان فرمائے۔ توجہ کرے ہو، پیر صاحب موجود ہو چکے نے، بس 10 منٹ آپ حضرات نے توجہ کرنی ہے۔ اصل خطاب تے پیر صاحب نے فرمانا ہے۔ انشاءاللہ خطاب سن کے تہاڈا ایمان تازہ ہو جائے گا، تہاڈے روح نو نویں زندگی مل جائے گی۔ توجہ کرے ہو ذرا، اللہ نے 2 حکم دیتے جناب۔ پہلا حکم میرے رب نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اے لوگو عبادت صرف اور صرف کس دی کرنی ہے؟ ذرا اچھی وانل کس دی کرنی ہے؟ اللہ دی۔ آؤ سنے ہو دوستان محترم، خالق کائنات، مالک کائنات، اللہ وحدہ لا شریک، پاک پروردگار عالم، اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر میرا رب العالمین اعلان فرما رہے آئے، بسم اللہ الرحمن
وقضى ربك ألا تعبدوا إلا کریم اعلان فرما رہے آئے عبادت صرف اور صرف اللہ دی کرنی ہے. اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں ہے. زمین دا مالک بھی اللہ ہے, آسمان دا مالک بھی اللہ ہے, لیل و نہار دا مالک بھی اللہ ہے, یمین و یسار دا مالک بھی اللہ ہے. آج سجنا توجہ کر ذرا, پکے لگے ہون تے عبادت کرنی بڑی آسان ہے. گرمیاں دے اندر ٹھنڈا پانی مل جائے عبادت کرنی بڑی آسان ہے. سردیاں دے اندر گرم پانی مل جائے جناب والا عبادت کرنی بڑی آسان ہے. اوے پکیاں دے ہوا دے اندر عبادت کرنی بڑی آسان ہے, پر تپتے ہویا سہرا ہوئے جناب والا, بچیاں دیاں لاشاں سامنے پیاں ہون, بھتیجے دیاں لاشاں سامنے پیاں ہون جناب, تین دن دی بھوک تے پیاس ہوئے, اتھے رب دی بارگاہ دے اندر سجدہ کرن دا اپنا مزہ ہے. تے کوئی کہنا اللہ کہندا ہے تتی سیخ تے مکھن پکانا, او لوگو اے تے ڈاڈا اوکھا کم میں, بچڑے دے کے دین بچانا, اے تے سخی حسین دا کم میں. دوسرا حکم میرا اللہ اعلان فرما رہا, توجہ کرے ذرا, خالق کے کائنات فرما رہا ہے عبادت صرف اور صرف میری کرنی ہے. دوسرا حکم میرا اللہ اعلان فرما رہا, لوگو اللہ وحدہ لا شریک دی عبادت تو بعد میرا اللہ اعلان فرما رہا والدین دے نال حسن سلوک کرنا ہے. آ سجنا کہ میرا والدین دے نال حسن سلوک کرنا ہے. میرا اللہ قرآن دے اندر اعلان فرما رہا, لوگو والدین وچوں دوویں یا ایک بندہ بڑھاپے دی حالت دے اندر پہنچ جاوے, جدو بابے دی کنہ دی سماعت ختم ہو جاوے, بابے دے ہتھاں دی جناب والا جدو قوت ختم ہو جائے, میرا اللہ اعلان فرما رہے ہیں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. توجہ کرے ذرا, توجہ دوستان محترم, اللہ وحدہ لا شریک اعلان فرما رہے آئے والدین نو اف بھی نہیں کہنا ہے, والدین نو چھڑکنا بھی نہیں ہے. یا اللہ گفتگو کے میں کرنی ہے, میرا اللہ اعلان فرما رہے آئے وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما. اللہ فرما رہے قولاً کریما نال گفتگو کرنی ہے. توجہ کرے ہو دوستان محترم, اج پچھو نہ شاہد بھائی دے کولو والد نظر نہیں آ رہے آئے, چاچے بھی موجود نے جناب والا, مامے بھی موجود نے, ساری برادری آئی بیٹھی ہے, لیکن اج شاہد بھائی دیاں اکھاں وچ اتھرو روان نظر آ رہے نے. لوگ پوچھدے نے شاہد صاحب کیوں بچہ روندا نظر آ رہے ہیں؟ شاہد ایک کو جواب دیندا ہے کہ آ دردا ہن دل میرے نو تے کر دے بیرا بیرا, اس محفل وچ نظر نہیں آندا تے سونا پیارا باپ جو میرا. دوستان محترم, باپ ایک عجیب رشتہ ہے, باپ عظیم نعمت ہے جناب والا. میں ویکھیا جناب والا باپ نو میں ویکھیا ہے گرمیاں سخت ہون, باپ جناب والا اپنے کنڈی تے اٹا رکھ کے جناب والا تیسری منزل تے جاندا بھی میں ویکھیا ہے. باپ نو جناب والا دھوپ دے اندر میں سڑدا بھی ویکھیا ہے. باپ نو جناب والا میں تکلیف اٹھاندیاں بھی ویکھیا ہے. باپ نو میں محنت تے مزدوری کردیاں بھی میں ویکھیا ہے. باپ نو میں ویکھیا جڑا سکول دے باہر اپنے بچیاں دا انتظار کردا ہے, مستری نو کہندا مستری صاحب مینوں چھٹی دیو نا, میری بچیاں دا سکول دا ٹائم ہو گیا ہے, میرے بچیاں دا سکول دا ٹائم ہو گیا ہے, میں اپنے بچیاں نو لے کے آنا ہے. میں ویکھیا جناب والا باپ لوکاں دی گل
گلاں بھی برداشت کر لیندا ہے اے او باپ ہے جدی جوانی چڑھ رہی سی اگر کوئی گل کردا سی تے جناب منہ تے جواب دیندا سی لیکن شادی ہو گئی ہے جناب والا بچے ہو گئے نے ہن کہندا یار اگر کوئی کچھ کہہ بھی دے جواب نہیں دیواں گا میرے بچیاں دا کی بنے گا میاں صاحب اس واسطے فرماندے نے کہ سکھ پتراں دی ڈاڈی ہوندے او لوکو سکھ پتراں دی ڈاڈی ہوندے تے کہہ گئے لوگ سیانے اے میوات نبیاں نے منگیا تے کر کر عذر بہانے دوستان محترم باپ زندہ ہوئے بازار دی ہر چیز اپنی لگ دیئے بازار باپ زندہ ہوئے تے بازار دا ہر کھلونا اپنا لگ دائے باپ زندہ ہوئے برادری والے بھی عزت نہیں نگاہ نال دیکھ دینے باپ زندہ ہوئے تے جناب والا محلے والے بھی حیا کر دینے لیکن جدو باپ دنیا تو چلا جائے باپ جدو دنیا تو چلا جاندہ ہے پھر پتہ چلتا ہے جناب والا دنیا کتنی ڈاڑی ہے پھر پتہ چلتا ہے جناب محلے والے کتنا پیار کر دینے اس واسطے میں یہاں صاحب فرما دینے کہ دکھیے دی گلے او لوکو دکھیاں جانے تے سکھیے نو کی خبراں موت جنا دے ماں پہ مارے تے او تک تک رون دے قبراں ہاتھ بن کے عرض کرنگا عبد الرحمن دے روح نو اسال ثواب واسطے آنا لے سنی غیور مسلمانا کدے باپ نو دکھ نہ دیویں کدے ماں نو دکھ نہ دیویں سجنا تیرے دوست اوکھے ویلے تینو چھوڑ جان گے بیماری دی حالت دے اندر تیرے دوست تینو ایک دن ویکھن آن گے 2 دن ویکھن آن گے 3 دن ویکھن آن گے لیکن سجنا انہاں نے چھوڑ جانا ہے تیرے کول روپیہ تے پیسہ ختم ہو جاوے تیرے دوستاں نے تینو سو چھوڑ جانا ہے لیکن ماں تے باپ او عظیم رشتہ نے اے نہیں ویکھ دینے ساڑا پتر جناب والا امیر ہے اے نہیں ویکھ دینے ساڑا پتر جناب والا کوٹھیاں دا مالک ہے وہ سجنا گھر داخل ہوئیے بیوی ویکھ دیئے ہاتھ دے اندر کی لے کے آیا ہے بچے ویکھ دینے ابا ہاتھ دے اندر کی لے کے آیا ہے لیکن ایک ماں تے باپ تیرے ہاتھ دی طرف نہیں ویکھ دینے ماں تے باپ تیرے چہرے دی طرف ویکھ دینے اس واسطے میاں صاحب فرمان دینے کہ بھائی بھائیاں دے او لوکو درد ونڈان دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے سجا ہاتھ کھبے نو تھووے ہاں جی سجا ہاتھ کھبے نو تھووے تے کھبا سجا تھووے تو بھی کسے دا ہو محمد تے تیرا بھی کوئی ہووے تے لکیاں والے او لوگو چپ نہیں کر دے تے توڑے دئیے لکھ دلاسیں دے گیا سجنے وچھوڑا ڈاڈا تے ہن جائیے کیڑے پاسے تے لے او یارے ہائے ہائے میاں صاحب فرمان دینے کہ چادر پھٹے اے انہاں دے کولو پچھو جنہاں دے سجن وچھڑ جان اے انہاں دے کولو پچھو جنہاں دے پیارے وچھڑ جان انہاں دے کولو پچھو جنہاں دے جناب ماں باپ چلے جان میاں صاحب فرمان دینے کہ چادر پھٹے
ترو پا او لوگو چادر پھٹے تے لگے ترو پا تے من پھٹے کی سینا سجنا باج محمد بخشا کیا جینا کیا مرنا تے لے او یار حوالے رب دے لے او یار لے عبد الرحمن صاحب آپ دی ساری برادری آئی بیٹھی ہے عزیز و اقارب آئے بیٹھے نے تو انہوں پیش پہ کر دینے کہ لے او یار حوالے رب دے تے میلے چارے دنا